السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے کی حال نے سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب دوست ویر خیر و عافیت نال ہون گے جناب۔ تے اج تہانوں گلٹیر دا ہی شوق کراواں گے اور سارے ہی جانور فار سیل آ جیہڑے ویڈیو تہانوں چیک کراواں گا، ٹھیک ہے۔ تے کوشش کراں گے کہ تہانوں ون بائی ون اپنا تسلی نال جانور چیک کرائیے۔ دور دور بنھے ہوئے آ سارے، اس کر کے۔ ادھر آ بلی فیمیل وی آ۔ اج دی ویڈیو دے وچ اک، دو، تن، چار، پنج جانور تہانوں چیک کراؤنے آ۔ تن گلٹیر، اک بلی مادی، اک رشین فیمیل ہے۔ سارے ہی اپنے کول سیل واسطے آ۔ میں کہیا چلو اکو ویڈیو ہی ہو جاوے، ٹھیک ہے۔ تے سیل واسطے جیہڑے جانور نے، لوکیشن فیصل آباد ہی، جیہڑا کوئی دوست ویر آ کے لے جانا چاہوے، لے جاوے۔ جس طرح کہ پچھلی ویڈیو تسی ویکھیا نا، اپنے کول تلہ گنگ توں آئے سی گلٹیر، ٹھیک ہے اوہ۔ تے اک گلٹیر اج اپنے کول میل ہور آیا وا۔ بلے، اوہ بلا تہانوں وی چیک کراؤنا، ٹھیک ہے۔ سب توں پہلے تے ریکویسٹ ہے کہ نویں دوست چینل تے آئے نے، سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو اور کمنٹ کر کے دسیو کیسے لگے نے۔ جیہڑے دوست نے جیہڑا جانور لینا ہووے، اوہدا مینوں تسی کال تے رابطہ کر لو، میں تہاڈے توں کال تے اوہدی پرائس کنفرم کر دیاں گا، ٹھیک ہے۔ ویڈیو نوں دیکھو اینڈ تک۔ چلدے آں، سب توں پہلے سٹارٹ کردے آں گلٹیر فیمیل توں، ٹھیک ہے جی۔ تے ایہہ چیک کرو جی، چھوٹے کناں چ چھوٹی پوچھ، پیور گلٹیر فیمیل ہے، ٹھیک ہے، اور کنفرم بریڈر فیمیل ہیگی ہے۔ جیہڑا وی کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، ساڈے نال رابطہ کرے۔ تے سب توں پہلے تہانوں اس فیمیل دا شوق کروا رہے ہاں جی۔ چھوٹے چھوٹے کن آ فیمیل دے، ماشاءاللہ سوہنی فیمیل آ۔ تے باقی جیہڑا وی کوئی دوست ویر لوے گا، انشاءاللہ تعالیٰ یاد ہی کرے گا، اچھی فیمیل تیار ہوئے گی بریڈنگ واسطے۔ کوکو، کوکو نام ہے ایہدا، کوکو۔ تقریباً 2 توں 2.5 سال ایہدی عمر ہو گئی ہے۔ دو سوئے سوئی ہوئی ہے تے پچھلے سوا بلی گلٹیر نال سوئی سیگی تے اس دفعہ ہن فیر 4 مہینے تے کچھ دن ایہنوں ہو گئے آ، تیار آ کتی، ٹھیک ہے۔ ایہہ وا پہلا ویڈیو جیہڑا جانور آ، فیمیل آ، مادی آ۔ ذرا آواز ماری ماڑی ادھر۔ کوکو، اے کوکو۔ ٹھیک ہے جی، چیک کر لوو تسی، تہانوں سکرین تے نظر آ رہی ہے پنجابی شوق چینل دے۔ کوکو۔ ٹھیک ہے جی، مادی اپنا آپ ظاہر کردی ہے، اپنی نسل کوالٹی، ٹھیک ہے، سر، کن، ہر چیز اپنا واضح کردی ہے جی۔ تے فیصل آباد لوکیشن ہے اپنی۔ ایہہ ویڈیو سب توں پہلے تہانوں وائٹ مادی چیک کرائی ہے۔ نیکسٹ چلدے آں جی کیوٹو رشین فیمیل دی طرف۔ ٹھیک آ، 4 جنوری 2022 the date of birth, 4 تاریخ نوں 2 مہینے دی ہو جانا آ۔ ایکٹو تسی دیکھ لیو کنی آ۔ کہندی کیہڑی گھڑی آ کہ پنجرا کھول، میں باہر آواں تے آ کے شرارتاں کراں، تے مینوں ایہہ ڈر آ کتے ایہہ نہ ہووے باہر کڈھیے تے دوسرے کتے ایہنوں پھڑ ہی نہ لین، فیر ویڈیو بنان وی مشکل ہونی آ۔ ایہہ جی رشین فیمیل، ایہہ وی فار سیل ہیگی ہے۔ نمبر سکرین تے چل رہیا وا، پرائس واسطے مینوں کال کر سکدے ہو تسی، ٹھیک ہے۔ سارے جانور کارگو دی سہولت دے نال اویلیبل نے سویٹی، ٹھیک ہے۔ ایہہ چیک کر لو جی، ٹھیک ہے، ایہہ رشین فیمیل ہیگی۔ اس توں بعد تیسرے نمبر تے آندا جی بھولے بادشاہ۔ اج آیا گلٹیر میل کھڑیاں کناں دے وچ۔ بلے، اٹھ۔ ایہہ بلے، ایہہ ویٹ والا گلٹیریا وا، ٹھیک آ۔ لڑایا سی اوہناں نے، کن زخمی ہویا ہے کہندا ہلکا جیہا۔ ایہہ ویٹ والا گلٹیریا وا، پٹ بل ورگا سر آ ایہدا، ٹھیک ہے، کھڑیاں کناں دے وچ۔ لے، چیک کر لو، پیدائشی لونڈا جے، ٹھیک ہے۔ پیدائشی پوچھ نہیں ہیگی ایہدی، پچھوں کٹی ہوئی ہے جداں نا، اینی کو ہے ہی اینی کو آ۔ بھارا جے، ایہہ ویٹ والا وا، بھارا گلٹیر آ، ٹھیک آ۔ کوہاٹیاں دا تے ولایتیاں دا کراس ہیگا وا۔ ہائٹ ایہدی ولایتیاں ورگی، مگر جسامت ایہدی کوہاٹیاں ورگی ہے، وزنی آ، بھارا وا ہڈ پیراں دا، ٹھیک ہے۔ تے ایہہ چیک کر لو جی، ایہہ مال ڈنگر دے رکھیا ہویا، تقریباً پٹھا ہیگا، اجے 14-15 مہینیاں دا ہی ہویا ہلے ہن، ٹھیک ہے۔ اکو دفعہ اوہناں نے لڑایا سیگا، آپس چ شغل میلہ تپنی کیتی سی۔ کھڑا ہوئے۔ آیا ذرا دوروں آ موٹر سائیکل تے، اس کر کے تھکیا سیگا۔ میں مگر سوچیا کہ چلو اکو ویڈیو ساریاں نوں، اج دوستاں نوں شوق کرائیے۔ ایہہ وی فار سیل آ، جیہڑا وی کوئی دوست وی لینا چاہندا ہووے، مل جائے گا جناب، ٹھیک ہے۔ ایہہ لونڈا جی چیک کر لو، ایہہ کوہاٹی تے ولایتی مکس ہیگا۔ تے ولایتیاں چ تہانوں اک ہور کتا چیک کراواں، ایہہ وی میل آ۔ اٹھ موتی، تو تو تو۔ تہانوں ہن موتی دا شوق کراؤن واسطے سانوں کھالیوں پار جانا پینا جے۔ اے شاباش جی۔ ایہنوں ساڈے کول آیا اک دو دن ہو گئے آ۔ گارڈ ڈاگ بہت اچھا آ، ٹھیک آ، رکھوالی دے لحاظ نال واقعی ہی بہت اچھا وا۔ اوپرے بندے نوں ویکھ کے گھوردا وی آ، بھونکدا وی آ تے پیندا وی آ۔ وڈھن والا نہیں، مگر ایہہ کہ پیندا چنگا اوپرے بندے نوں ویکھ کے۔ ایہہ وی میل آ کھڑیاں کناں چ۔ میاؤ، موتی۔ ایہہ تقریباً 10 توں 11 مہینے دی عمر آ، ٹھیک آ۔ ایہہ وی گلٹیریا فار سیل ہیگا، ٹھیک اے۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہوے، نمبر سکرین تے چل رہیا وا، پرائس واسطے کال کر لیا۔ تھرڈ نمبر دے وچ تہانوں گلٹیر میل چیک کر لو تسی، ماشاءاللہ صحت مند، ایکٹو، پورا سیکیورٹی گارڈ آ۔ اچھا، جیہنوں کہندے نا گارنٹی دے نال۔ واقعی اوپرے بندے نوں ویکھ کے بھونکدا وی اے تے پیندا وی اے۔ ایہہ موتی، ٹھیک اے جی۔ ایہہ تہانوں سکرین تے واضح ہو رہیا جے، 11 مہینیاں دی عمر ہو گئی اے، ایہہ میل آ۔ ایہدی پرائس واسطے وی تسی ساڈے نال کال تے رابطہ کر سکدے او۔ انشاءاللہ تعالیٰ تہانوں اسی کال تے گائیڈ کراں گے۔ تے فیصل آباد لوکیشن آ، جے کوئی دوست ویر آ کے لے جانا چاہوے تاں آ کے لے جا سکدا جی۔ تے ایہہ موتی، امید آ دوستاں نوں وی پسند ہوئے گا۔ اینڈ تے تہانوں اوہ بلی کتی چیک کراؤنا۔ ایہہ گلٹیر کوکو، ٹھیک آ۔ تے فائنلی چلدے آں بلی فیمیل دی طرف۔ ٹھیک آ جی، ایہہ بلی کتی آ، ایہہ بلی فیمیل آ، ایہہ وی فار سیل ہیگی آ۔ جیہڑا کہ دوست ویر نے لینی ہووے، رابطہ کرے۔ ٹھیک آ جی، ایہہ وی کارگو دی سہولت دے نال مل جائے گی۔ اگے اک بندے نال گل ہوئی سیگی، بہرحال اوہناں نال کنفرم نہیں ہوئی بھائی جی، تے فائنل کر کے چھڈ دتی سیگی۔ مڑ کے اس بندے دا وی ارادہ بدل گیا۔ گارنٹڈ کتی سوندی آ، لسی آ تھوڑی، ٹھیک آ، مگر ہالے کہ کتی گارنٹڈ سوندی آ، بریڈر آ، اس گل دی وی گارنٹی آ تے تسلی آ۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہوے، نمبر سکرین تے چل رہیا جی، ٹھیک اے۔ تے ڈوگراں والے کتیاں دے وچوں آ، چھینیاں چوں گارنٹڈ سوندی اے، اس گل دی وی تسلی اے۔ کتی نوں بچیاں نال کوئی فالٹ نہیں ہوئے گا، نہ کتی بیمار ٹھمار، ہر شے چیک کرا کے دیواں گے بھائی، کھلا پلا کے۔ تے ایہہ جی چوتھی فیمیل، چوتھے نمبر تے، ایہدی وی تہانوں اپنا جیہڑی اے نا کارگو دی سہولت دے نال مل جائے گی۔ اوہدی پرائس تسی سانوں کال تے کنفرم کر سکدے او۔ امید آ کہ دوستاں ویراں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ٹھیک اے، جیہنوں اچھی لگی لائک کر دے، جیہنوں بری لگی اوہ ڈس لائک کر دیوے تے کمنٹ کر کے دسیو کیسی لگی جی ویڈیو۔ لائک کرن دے نال تہاڈا کچھ نہیں جاندا، ٹھیک اے۔ ویڈیو نوں لائک کرو گے، اپنے ویر نوں سپورٹ کرو گے، اسے طرح تہاڈے واسطے اچھی اچھی ڈاگز ریلیٹڈ لے کے ویڈیو حاضر ہوندے رہواں گے۔ سیل واسطے وی، شوق واسطے وی، ہر لحاظ نال ہر طریقے دے ڈاگز تہانوں چیک کراواں گے۔ امید اے ویڈیو اچھی لگی ہووے، لائک کر دیو۔ اج دی ویڈیو تہانوں پنج جانور چیک کرائے نیں، ٹھیک اے، جنہاں چوں تن گلٹیر آ، اک رشین فیمیل پپ آ اور اک اپنا ہیگا آ، بلی فیمیل ہیگی آ۔ نیکسٹ ویڈیو تہانوں اک پوڈل میل وی چیک کراؤنا وا، اوہ ساڈے کول مس ہو گیا، اندر ای رہ گیا، زیادہ بنھن دے نظام دی وجہ نال اسی نہیں کیتا۔ نیکسٹ ویڈیو تہانوں پوڈل میل وی چیک کراؤنے آں۔ اج 1 مارچ 2022 دی ویڈیو بنا رہے آں، فریش ڈیٹ اس کر کے دس رہے آں تاکہ دوستاں ویراں نوں پتہ چل جاوے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، ملدے آں نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔